الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال إني ذاهب إلى ربي سيهدين. رب هب لي من الصالحين. فبشرناه بغلام حليم. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. اے قرآن نورانی شیشہ اتے رب دا راہ وکھاوے. جیڑا پڑھے تے عمل چا کرے او سدا جنت جاوے. مالی دا کم پانی لاون اتے بھر بھر مشکاں بوٹیاں خوب راوے. پیچھے مرضی میرے مالک دی پھل لاوے یا نہ لاوے. سادہ کم ہے قرآن سنانا. سادہ کم ہے قرآن سنانا. کوئی منے یا نہ منے اور روح جہانا ماریا بیسی. جرا حد قرآن دی گھنے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے کی توڑاڑی چٹی. مسجد وچ تو پیر نہ پاویں اتے نہ تیں قبر دواری ڈٹھی.
مال پرایا ایوے کھامے جب لگدی ترکاری مٹھی آگ گلشا پتہ حسن میرے لبشا جن آسیوں تے مٹھی میں نوکر آلس میں نوکر آلس اد میری جگ کے جان حسین بد پتر بھیرا بتری جے سب راہ خدا لایا قوم احسان حسین یاد ایسا سنیا کو یاد ایسا سنیا کو کیویں وچ کربل دے پڑھیا قرآن حسین محفوظ اپنی قبر تے لکھ ویسا میرا دین ایمان حسین یا الہی صدیق سا ایمان پیدا کر عمر سا جلیل انسان پیدا کر جہاں سے حیا گم ہو وہاں عثمان پیدا کر علی شیر خدا کی آن پیدا کر وہ معزز تھے زمانہ میں عامل قرآن ہو کر وہ معزز تھے زمانہ میں عامل قرآن ہو کر ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر درود شریف پڑھیں اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید بھائیو دوستو بزرگو آج عید الاضحیٰ کی تہوار ہے آج قربانی دی تہوار ہے اہل اسلام اور اہل ایمان آج اللہ کے نام دیا قربانیاں رکھتے جانوروں کو ذبح کرے سن جانور جب قربانیاں کرے سن اللہ رب العزت اجر اور ثواب حاصل کرے سن آج عید الاضحیٰ قربانی کی تہوار ہے اور حضرت ابراہیم علیہ السلام کی یاد
حضرت اسماعیل علیہ السلام دی یاد تواڈے میرے نبی آمنہ دے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت مبارکہ بھی ہے، کیونکہ تواڈے میرے نبی آمنہ دے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے قربانی دا اہتمام فرمایا۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم قربانی کریں دے ہم، اور اللہ کے نبی نے اپنی امت کے لوگوں کو قربانی دی ترغیب دیتی، قربانی دا اجر تے ثواب دسیا۔ ایک مرتبہ تواڈے میرے نبی آمنہ دے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 100 اٹھ تے 100 جانور دی اللہ دے نبی نے قربانی فرمائی، اور حضور رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی قربانی رکھے دے ہن، نال اپنی امت واسطے بھی اللہ دے نبی قربانی دا اہتمام فرمے دے ہن۔ قربانی کا بہت بڑا اجر اور ثواب ہے۔ قربانی بندہ رکھ دے اللہ کی رضا کی خاطر بہت بڑا اجر تے ثواب حاصل کر سکتے، اپنے اللہ کو راضی کر سکتے۔ حدیث پاک کے اندر دے تواڈے میرے نبی آمنہ دے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں، جس ویلے بندہ جانور کی قربانی کرے دے تے جانور کو فرمایا اس جانور کو ذبح کرے دے تے جب خون زمین تو تے کہنی ہوندا اللہ پہلے قربانی قبول فرما دیندا ہے۔ اللہ رب العزت قربانی قبول فرما دیندا ہے۔ فرمایا تساں تے میں اساں جانور ذبح کرے دے ہیں۔ اللہ کے نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ کے پیارے پیغمبر، اللہ کے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے کو اللہ کے نام دے اوتے قربان کرنے واسطے تیار تھی گئے۔ آؤ آج میں اللہ کے نبی حضرت ابراہیم علیہ السلام کی داستان اور حضرت اسماعیل علیہ السلام کی داستان پر سامنے رکھنا چاہنا، جن کو اللہ کے قرآن میں بیان فرمایا۔ نبی دے دل وچ اللہ کی محبت ہوندی ہے، ولی دے دل وچ اللہ کی محبت ہوندی ہے، مومن دے دل وچ اللہ کی محبت ہوندی ہے۔ جس ویلے بندے دے دل وچ اللہ کی محبت گھر کر ونجے، اللہ کی محبت سینے دے اندر پیوستہ تھی ونجے، گھر کر ونجے، پیچھے قربانی لیونا اتنا مشکل نہیں، قربانی لیونا آسان ہے۔ اگر دل میں اللہ کی محبت ہوئے، پیچھے نماز پڑھنا آسان ہے، پیچھے قرآن کی تلاوت کرنا آسان ہے، پیچھے گناہ کو بچنا آسان ہے، پیچھے قربانی لینا آسان ہے، جانور کی قربانی لینا آسان ہے، اپنی قربانی لینا آسان ہے، اپنے بچے کی قربانی لینا آسان ہے، اگر دل وچ رب کریم دی محبت ہوئے تا۔ رب دی محبت ہوئے اور قربانی لینا مشکل نہیں، قربانی لینا آسان ہے۔ اور نبی دے دل وچ صرف اور صرف رب دی محبت، تمام مخلوق تو غالب محبت ہوندی ہے۔
اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے بارے فرشتیاں نے آکھیا اے رب کریم اے ابراہیم کو تو سا اپنا خلیل بنائے ہوئے اپنا دوست بنائے ہوئے اللہ فرماتے میں اپنی دھرتی دے ہوتے میں ابراہیم کو اپنا دوست بنائے ہوئی ابراہیم کو اپنا خلیل بنائے ہوئی فرشتے آج کریں الہ العالمین اے تتوانی عبادت ہی واسطے کریں جو تسا انہاں کو مال دیتے ہوئے جائیداد دیتے ہوئے بکرے دے ریوڑ دیتے ہوئے بہت زیادہ مال ہے کی واسطے اللہ دے نبی بارے نال محبت کریں دیں اللہ فرمے دے میرے فرشتے ہو نبی دے دل میں جو مال جائیداد آل اولاد دی اتنا محبت کوئی نہیں ہوتی جتنا محبت اپنے خالق تے مالک تے رب کریم دی محبت ہوتی ہے اللہ فرمائے دیکھو آزماؤ میرے نبی کو اللہ نے فرشتے کو انسانی شکل دے اندر بھیجیا جو ونجو میرے نبی ابراہیم علیہ السلام کو آزماتے دیکھو جو نبی دے دل دے اندر مال دی محبت نہیں جائیداد دی محبت نہیں جتنا رب کریم دی محبت ہے فرشتیاں دی جماعت ہوئی ہے انسانی شکل دے اندر فرشتے ویندن اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام فرمایا جنگلوں دے اندر پہاڑوں دے اندر اللہ دے نبی بکریاں ہوتے چلے دے حال فرشتیاں دی جماعت حضرت ابراہیم علیہ السلام دے قریب تھی دیئے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے قریب تھی دینا تے فرشتے اللہ دی توحید دے کلمے تے اللہ دا ذکر شروع کر دیتے ہیں اللہ بھی سونا اللہ دا ذکر بھی سونا اللہ بھی شان والا اللہ دا نام بھی شان والا اللہ بھی عزت والے اللہ دا نام عزت والا اللہ اکبر کبیرہ فرشتے اللہ دے نبی دے سامنے ون کے اللہ دا ذکر خیر چھوڑ دیتے نے اللہ دا ذکر شروع کر دیتے نے اللہ دا نام شروع کر دیتے نے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے سامنے جلے میں اللہ دا ذکر خیر چھڑے دے اللہ اکبر کبیرہ ورسموتی گنا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام فرمائے میاں خاموش کیوں تھی گئے میرے اللہ دا تذکرہ ہوئے میرے دوست دا تذکرہ ہوئے میرے پروردگار دا تذکرہ ہوئے نبی دے دل وچ اللہ دی محبت ہوندی ہے فرشتے آکر لگے ابراہیم علیہ السلام کو ایک اللہ نال اتنا محبت ہے تو آدھی جو میرے اللہ دا تذکرہ ہوئے میرے اللہ دا نام ہوئے میرے اللہ دا ذکر ہوئے والا سکوں کیا دیسے اجنا بکریاں دا ریوڑ کی دیو دین بکریاں کی دیو دین ابراہیم ادھیاں بکریاں لگ سنا ادھیاں بکریاں دے والا سان تیرے اللہ دا ذکر شروع کروں تیرے اللہ دا نام بیان کروں تیرے اللہ دے تسبیح بیان کروں وہ لوگ بڑے خوش نصیب ہیں جنہیں دی زبان دے ہوتے صبح تے شام اللہ دا ذکر ہوندے اللہ دی یاد ہوندی ہے اللہ دا نام ہوندے جنہیں زندگیاں اللہ دے نام دے اندر گزاریاں جنہیں جوانیاں اللہ دے نام دے اندر گزاریاں جنہیں وقت اللہ دے نام دے اندر گزاریا عمر اللہ دے نام دے اندر گزاریا اللہ دے نام دی محبت گن قبران دے اندر وجود نام بلد دیکھو اللہ قبر کو جنت باغ بنا چھوڑے سی اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کو فرشتے
جڑا بکریاں اللہ دے نبی ادھیاں بکریاں دے بنا پہنچنا حضرت ابراہیم علیہ السلام فرمانے میاں ادھیاں بکریاں تو دین میں تو نبی بکریاں دینا پر میرے اللہ کا نام تو سنو میرے اللہ کا ذکر نہ کرو فرمایا ادھیاں بکریاں اللہ دے نبی نے دے دیا انہیں اللہ کی تسبیح اللہ کی یاد اللہ کا ذکر کیتا فرمایا جتا ذکر خدا ہوئے اکو ذکر خدا عبادت ہے ذکر خدا عبادت ہے جتا اللہ کا نام ہوئے جتا اللہ کا ذکر ہوئے جتا پیارے رب کا نام ہوئے اکو تا رب دیا رحمتا ہی رحمتا مدینہ اگر مکان میں رب کریم کا نام ہوئے اکو مکان میں رب دیا رحمتا مدینہ دکان میں رب کریم کا ذکر ہوئے اکو تو رب دی رحمت ودی ہے بنگلے میں رب دا نام ہوئے تو رب دی رحمت ودی ہے کوٹھی میں رب دا نام ہوئے رب دی رحمت ودی ہے اکو اگر جھوپڑی میں رب کریم دا نام ہوئے تامی رب دیا رحمتہ ودیا کھڑیا مدینہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے سامنے سنے رب کریم دا نام کتے نے والخاموش تھی گئے نا اللہ دے نبی فرمے دے نبیاں کیوں خاموش تھی گئے اللہ دے نبی فرمے دے نوال میرے اللہ دا نام کنوا میرے اللہ دا تذکرہ کروا میرے اللہ دا ذکر کروا آکر لگے ابراہیم تے کو رب نام ڈالی محبت ہے انہوں کیا دیسے اللہ دے نبی ابراہیم علیہ السلام فرمے دے سارے بکریاں پکڑے نا دوسرا میرے رب دا نام میرے سامنے کنو چار میرے اللہ دا تذکرہ ہوئے میرے اللہ دا ذکر ہوئے اللہ اکبر کبیرہ ہے کہنات وچا سارے تذکرے جھکے لی میرا رب بھی اچھا ہے تے میرے رب دا تذکرہ تے نام بھی اچھا ہے دنیا دے سارے ذکر جھکے رب کریم دا ذکر اچھا دنیا دے سارے نام جھکے دنیا دیا ساری یاداں جھکیاں اللہ دی قسم میرا اللہ بھی اچھا میرے اللہ دا نام بھی اچھا تے میرے اللہ دا ذکر بھی اچھا جڑے لوگ اپنے زندگیاں اللہ دی یاد دے اندر گزار چھوڑنا اللہ دنیا دے اندر انہیں دے تذکر اچھے فرما لے دینا اللہ قبر دے اندر انہیں دے تذکر اچھے فرما لے دینا فرمایا قیامت علیوں سے میدان معاشروں سے جنہ رب دے نال محبت لئی رب دے نال محبت لئی اللہ فرمے دے میرے نام کو سینے نال لاتے آیا میں فرمایا تو میرے نام اتھا بلند کرنا میں آج میں رب دے کو عزت تاج بوات جنت داخلہ نصیب فرما لے اللہ نے نبی اللہ ابراہیم علیہ السلام نے سارا بکرے دارے بڑا سارے دا سارا مال دے دیتا ایوال اللہ دے نبی فرمے میاں کیوں خاموشی گئے اللہ دے نبی ابراہیم علیہ السلام کو آدھے ابراہیم بکریاں دا سارا دے دیتنی اور کیا ایسے اللہ دے نبی ابراہیم علیہ السلام فرمے میاں گاج سنو فرمایا تُسا ساری زندگی میرے اللہ دا ذکر کرے دے رہے بجو میرے اللہ دا نام سنے دے رہے بجو میں نبی ساری زندگی تمہارے بکریاں کرے دا رہے سام اتنا نبی دے دل میں اللہ دی محبت ہے اتنا نبی دے دل میں اللہ دا پیارے اللہ اکبر کبیرہ اللہ فرید کو فرمے دینا دوسرا آدھے ابراہیم دے دل میں مال دی محبت ہے دیکھو میرے نبی میں اللہ کے مال قربان کا دیتے سے میرے نام کے مال قربان کا دیتے سے نبی دے سامنا جاندے دنیا والے ہو اے دنیا دی قیمت جھکیے ہوئے میرا رب بھی اچھا تے میرے رب دا نام مبارک بھی اچھا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پیارے پیغمبر اللہ دے پیارے نبی ابراہیم علیہ السلام نے سارا مال
سب تو اونچی ہوئے فرمایا اولاد نال محبت ہوندی ہے دیاں دے پتراں نال محبت ہوندی ہے والدین دے نال محبت ہوندی ہے رشتہ داراں دے نال محبت ہوندی ہے لیکن اللہ دے نبی نے ساجنا فرمایا اولاد نال محبت رکھا بیوی نال پیار تے محبت رکھ والدین نال پیار تے محبت رکھا لیکن اللہ دے نبی نے ساجنا انہاں سارے دے محبتاں چکیاں ہوئے تے میرے رب دی محبت سارے تو اونچی ہوئے سب تو رب دی محبت اونچی ہوئے اللہ نے فرشتے کو ساتھ آوے جو اندر دل میں مال دی محبت ہے ایک ریوڑ بکرے دیتی تے تیری عبادت کرنے دیکھو ایک میں اللہ دے نام دے ہوتے سارے دا سارا بکرے دا ریوڑ قربان کرنے جیسی اللہ فرمائے دے آؤ ہی قربان بکے چلو مطور سے نام میرے نبی دے دل کتنا میں اللہ دی محبت ہے اللہ اکبر کبیرہ اور میں اللہ کے نبی ابراہیم علیہ السلام نے سارا مال اللہ کے نام دے قربان کر دیتا اللہ رب العزت فرماتے ہو آؤ ذرا میرے ابراہیم کو دیکھو میں اللہ ان کو اولاد بھی زندہ پیاں بیوی کو بھی حکم دیتا پیاں جو اپنی بیوی کو جنگل دے اندر ملاوا تسا دیا دیا میں مال دی محبت ہے فرمایا مال بھی میرے تے قربان کر دے سے تے اولاد دی محبت بھی میں اللہ دے نام دے تے قربان کر دے سے اللہ اکبر کبیرہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام فرمایا اللہ کو دعا مانگ دے رہا کہ رب عبری من الصالحین اللہ دے نبی دعا مانگ دے اللہ اے رب کریم میرے کو اولاد دے پتر بھی نیک دے پتر بھی سارے دے نبی دعا منگیے 100 سال بروتے نبی دی عمر اللہ نے پتر دیتا اللہ نے نال دیتا اللہ نے مال دیتا فرمایا اللہ تم کو مانگے اللہ فرمائے دے میرا نبی جی رب جلیل میں کر اپنے پتر کو جنگل دے اندر ملاوا اپنی گھر والی کو جنگل دے اندر ملاوا اور اللہ دا حکم جو آیا اللہ دا آرڈر جو آیا ابو نبی اللہ دے حکم دا پابند ہو دے ولی اللہ دے حکم دا پابند ہو دے مومن تے ایمان والا اللہ دے حکم دا پابند ہو دے اللہ دے نبی کو حکم تھی نے میرا نبی پتر کو جنگل دے اندر ملاوا اپنی گھر والی کو جنگل دے اندر ملاوا قربان ہو جا نبی دے جتے مبارک تو اللہ دے نبی دنیا دے ربا گھر والی کو جنگل دے اندر ملاوا پتر کو جنگل دے اندر ملاوا بس اللہ دا آرڈر جو تھیا اللہ دا حکم جو تھیا فرمایا سارے آرڈر جھکے نہیں میرے رب دا آرڈر اچھائی سارے حکم جھکے نہیں میرے رب دا حکم اچھائی اللہ دے نبی اللہ دا حکم منے دے ہوئے اللہ دے نبی گھر والے کو اشارہ کریں دن حاجرہ انہیں کر تیاری کرا اپنے بچے دی بھی تیاری کروا بی بی حاجرہ فرمایا تیاری شروع کر دیتے تھی بچے دی تیاری ہوتی بھئی اللہ اکبر کبیرہ ایمان والے ہو ایک تیاری کر دے نانے دے مامے دے گھر نہیں پہلے دے فرمایا اللہ دے حکم کو پورا پیا کرے دے اللہ جو آدھے جنگل میں ملاوا آدھے ربا جے تم جنگل میں ملاون واسطے راضی تا میں بھی اپنے بچے کو تیری رضا تے کو راضی کرن دی خاطر جنگل میں ملاون واسطے راضی حکم جو رب دا ہے حکم جو اللہ دا ہے اللہ اکبر کبیرہ اور میں آقام جو 6:30 بجے کوئی مسجد بھری تھی کہ 7 بجے نماز ادا کرے سو 6:45 تھی دسو تین بارہ دن مولوی جڑا ہے نا دیر لا دے مولوی دیر لا دے دسو کیویں اپنا عید نماز ادا کروں میں پتا نماز پڑھ کے انتظار دے اندر تقریباً 6 بجے
6 بجے ہی میں تقریر شروع کر دیتے ہیں کہ میں انشاءاللہ اپنا سب دو نماز پڑھوں. ہوں دسو لوگ حالی اپنے تیاری کے اندر ہے. عید کوئی مذاق بڑا لکھا ہے کہ بس رسمی طور پہ عید پڑھ لوں. عید ایک مستقل عبادت ہے. کیا ہے؟ مستقل عبادت ہے. اللہ اکبر کبیرہ. توجہ فرما. اللہ کے نبی حضرت ابراہیم علیہ السلام کو حکم کیا. اللہ کے نبی تیاری شروع کر دیتے ہیں. حکم جو اللہ کا ہے, آرڈر جو اللہ کا ہے, اور ایک 3 سپارے قرآن جو مسلمانوں کے گھر کے اندر لاتے ہیں, یہ اللہ کا آرڈر ہے, یہ اللہ کا حکم ہے. یہ ابراہیم علیہ السلام کو اللہ نے حکم کیتے, اللہ نے آرڈر کیتے. اللہ تیرو تے میں کوئی حکم کیتے نے, آرڈر کیتے نے. فرمایا 3 سپارے میرا قرآن میرا کلام تیرے گھر کے اندر لاتے. یہ میرا نبی ابراہیم جی میں آدھا کیا ہوں کرے لاگے, یہ 3 سپارے قرآن تیرے گھر کے اندر لاتے. فرمایا جوانی قرآن دے مطابق گزار. میں رب ابراہیم تے بھی راضی تھی, یہاں میں رب تیری جوانی جو تیری راضی تھی. میں اللہ دیکھو عزت دا تاج پوا چھڑے سا. اللہ کے نبی حضرت ابراہیم علیہ السلام نے تیاری شروع کر دی ہے. تیاری شروع کی گئی ہے. فرمایا بیوی بچے اسماعیل بچہ یہ پتر رو رو تے اللہ کو ہو گیا. فرمایا یہ سواری جو سواری گھر کے اندر کوئی کھجورا ماتیان, گھر کے اندر کوئی ستو لاتا, پانی دا مشغلہ. اللہ کے نبی تیاری کرے پانی دا مشغلہ. گھر کے اندر کھجورا لاتے ہیں, کھجورا دینا. اللہ کے نبی ستو دینا, سواری دلال بدن. تیاری شروع کی گئی ہے. اللہ کے نبی دا سفر شروع کی گئے. اللہ کے نبی دا سفر ہے. اے سفر کے توات نبی میں کر دے جو سن اللہ راضی تھی وجہ, خالق مالک راضی تھی وجہ. اللہ کے نبی تیاری کی تیرے سواری دو کے سوار جلدیاں جلدیاں حضرت ابراہیم علیہ السلام عراق وچوں فرمایا سفر شروع کی تیرے. بابل وچوں سفر شروع کی تیرے. بابل دا علاقہ, عراق دا علاقہ. اللہ کے نبی کے سفر شروع کی تیرے. سفر کریں دیا اللہ کے نبی مکہ پاک کی سرزمین دے اتے پہنچ گئے نا. فرمایا ایک جگہ تے اللہ کے نبی پہنچے نا جتنا بیت اللہ ہے, اللہ کا گھر ہے. ایک نماز پڑھو تے اللہ لکھ نماز دا ثواب عطا فرماوے. جتنا ایک رکوع کرے تے اللہ لکھ رکوع دا ثواب دے نا. جتنا ایک کلمہ پڑھے تے اللہ لکھ کلمہ دا ثواب عطا فرماوے نا. جتنا رب دی رحمت چھٹا کڑی میرے لیے وقت دیکھو حاجی اللہ دے دیوانے اللہ دے مستانے. فرمایا بیت اللہ دا حج پہ کریں دینا, حج کرتے اپنے رب کو راضی کرتے. ہم نے پھر میں کتاب دے اندر پڑھی نہیں. فرمایا قرآن دا بندے دی سفارے کرے سے. فرمایا حاجی 100 بندے دی سفارے کرے سے نا. اللہ بندے سے میری رضا دی خاطر حج پڑھایا میں 100 بندے دی سفارے کرن تیرا کام ہے. جہنم جو آزاد کر دے جنت دا داخلہ دیونا میں رب کریم دا کام ہے. اتنا بڑی سعادت فرمایا جڑا بار بار بیت اللہ دا حج کرے دے یا عمرہ کرے دے. سونے نبی فرمے دے اللہ ان برکت نال ان رزق دے اندر اضافہ فرما دے دینا. ان نسل دے رزق دے اندر اللہ اضافہ فرما دے دینا. اللہ دے نبی جلدیاں ایمان والے ہو ہی جگہ دو دے پہنچ دے جتا بیت اللہ ہے, اللہ دا گھر ہے. اجا بیت اللہ دے دیوارہ کھانا. فرمایا اے مکان دے کمرے دی شکل دے اندر کوئی نہ. فرمایا اللہ دے نبی جلدیاں اپنے بچے دے اپنی بیوی کو ہی جگہ دے اتے ملائے دے. ملا کے اللہ دے نبی واپس آمن لگے نا. حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نبی جرے میرے واپس آمن لگے نا. تے اللہ دے نبی دی گھر والی آواز دے دیا دے ابراہیم
ہی واسطے نکاح کیتا میں ابراہیم ہی واسطے شادی کیتی میں جو جنگل دے اندر ویران سا جڑا پتر اللہ کو منگیا میں رو رو تے آدا میں رب ابلی من الصالحین رو رو کے اللہ کو دعا منگدا میں آج پتر کو بھی جنگل دے اندر بھی نہیں ملی بیوی کو گھر والی کوئی جنگل دے اندر بھی رہنا پئی اللہ دے نبی دی گھر والی آواز دے دیے اللہ دے نبی خاموش نہ فرمایا بس اللہ دے نبی دی گھر والی آواز دے دیے اللہ فرمائے دے جبرائیل جی رب جلیل آواز میرے نبی کو آگا اے اللہ دا درے اللہ منا کرنی گفتگو کرنی کرنی گال بات کوئی کرنی اللہ دے نبی دے کول جبرائیل دے آتے آتے اللہ نے ایوی بہن لا دیتے اللہ نے ایوی حکم جاری فرما دیتے اللہ منا کوئی گفتگو کوئی کرنی قربان مجھے نبی دے جوتے مبارک تو اللہ دے نبی فرمائے اللہ دی مرضی ہے اپنی آل اولاد نال نہ لاوے تول اللہ دی محبت میں بھی نالے سا میں اللہ مرادی کرنے میں بھی اللہ دے قربان میری آل اولاد بھی اللہ دے قربان اللہ دے نبی سبا کرے گے دنیا والے ہو سدا مرنا بھی اللہ واسطے تے سدا جیونا بھی اللہ واسطے آپ کا سبحان سدا مرنا بھی اللہ واسطے سدا جیونا بھی اللہ واسطے زندگی گزارنا بھی اللہ واسطے اٹھنا بھی اللہ واسطے پاؤنا بھی اللہ واسطے میں جوانا اپنی جوانی برباد نہ کر بڑھنا اپنی عمر برباد نہ کر تیرا اٹھن تے بان چلن تے پھرن اللہ واسطے ہوئے تیری شادی تے غمی اللہ واسطے ہوئے اللہ اکبر کبیرہ اللہ کے نبی حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی آواز دے دیے آواز دے کے آدھی ابراہیم جنگل دے اندر ملے میں دی ہی وقت نکاح کیتا میں ہی وقت شادی کی دیا میں اللہ دے نبی خاموش دے اللہ دے نبی دی گھر والی ولائی نے ٹور پئی پچھوں چل دیا فرمایا جنگل دے پہاڑ دے اندر کوئی آبادی کری اللہ دے نبی خاموش دے اللہ دے نبی دی گھر والی ابالے قدم چہدیا فرمایا اپنے نبی اپنے خامن تے اپنے شوہر ابراہیم علیہ السلام دے موڑے تے ہاتھ رکھے دیے تے اللہ دے نبی پچھو تیرے دن بی بی گال کرنا چاہتی ہے فرمایا اللہ دے نبی دی گھر والی گفتگو کرنا چاہتی ہے لیکن اللہ دا حکم ہے میرا نبی اللہ منا کہنی اللہ دے نبی عل کرن دنار رب آج تیرا حکم ہے سب کچھ میں نبی تیرے نام تے قربان کر سکتا بے شک بیوی نال محبت ہے اولاد نال محبت ہے لیکن بیوی تے اولاد دی محبت چھکی رکھے سا ربا تیری محبت میں اونچی رکھے سا اللہ اکبر کبیرہ بیوی گفتگو کرنا چاہتی ہے گال کرنا چاہتی ہے لیکن نبی علیحدہ نہیں جب نے فرمایا اللہ کے نبی حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی اماں حاجرہ آج ابراہیم تے کو اللہ دا حکم دا کہنی اللہ دا آڈر دا کہنی اللہ کے نبی اشارہ کریں دینا حاجرہ ہاں میں کو اللہ دا آڈر ہے اللہ دا حکم ہے اللہ کے نبی اشارہ فرمایا اللہ دے نبی دی گھر والی موڑے تے کندے تو ہاتھ چاہ گئے ہاتھ چاہ کے دعا منگ دیا دے ابراہیم جب پیر ہوئی اٹھائی خیر ہوئی ابراہیم رب دیا رحمتوں ہوئی رب دیا برکتوں ہوئی اللہ دا حکم ہے تو اللہ کو راضی کرن دی خاطر جنگل وچ لاون واسطے تیار ہے تے میں ول رب کو راضی کرن واسطے جنگل دے اندر باون واسطے تیار ہے جڑا رب گھر دے اندر روٹی دا انتظام کر سکدے وہ رب جنگل دے اندر بھی کر سکدے میرا رب تو ہوئے مریم کو بدن دے اندر روٹی دا انتظام کر سکدے تو وہ رب جنگل دے اندر بھی روٹی دا انتظام کر سکدے اللہ دے نبی دی گھر والی اپنے بچے کو گنا دیتا ہے کہ اللہ دے نبی چلے گئے اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم علیہ
الصلوۃ والسلام چلے گئے بی بی اپنے بال خوشی نے نال لے دیے بی بی اپنے لال خوشی نے نال لے دیے اللہ دی قسم اولاد ڈاڈی پیاری ہوندی ہے اولاد ڈاڈی محبوب ہوندی ہے اولاد ڈاڈی پیاری ہوندی ہے کتنا والے دوست میرے پرانے کپڑے دے اندر عید گزار چھوڑے سنا لیکن اولاد واسطے محنت کر مزدوریاں کر فرمایا گرمی دے اندر پٹھے دے چمنیاں بال سردی دے اندر ڈاڈا منزلے مکان دے ہوتے فرمایا اٹھا چاہ کے اپنی اولاد دے سکھ ودے کریں دینا اپنی اولاد واسطے محنت مزدوریاں کریں دے ودینا میں جنگری نیٹھے نیجنا وڈ چڑ کے اپنی اولاد کو پلیں دیا رہ گئے میں جنگری نیٹھے نیجنا کوئے تب کے اپنی اولاد کو پلیں دیا رہ گئے فرمایا خود رکی سکی دنال گزارا کر چھوڑے نے لیکن اولاد واسطے سکھ دا انتظام کریں دیان اولاد واسطے فرمایا راحت دا انتظام کریں دیان اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے گھر والی فرمایا اماں حاجرہ اپنے لال تے بال حضرت اسماعیل خوشی نے دنال لئی بیٹھی ہے آج یہ ربا میں تیری رضا تیرا دیا بے شک جنگل دے اندر بیٹھیاں پہاڑ دے اندر بیٹھیاں رب فرمے دے حاجرہ امتحان چھوٹائی تے انعام میں رب تے کو بڑا عطا کرے فرمایا امتحان چھوٹا ہوندے انعام رب کریم بڑا دینے فرمایا دنیا دے اندر دکھا وجے پریشانیاں وجے اے امتحان میں گزار چھوڑی ازمائش خوشی دے نال گزار چھوڑی رب کریم فرمائے تیرے تے امتحان چھوٹے جیسا انعام دے اندر میں رب تیرے واسطے جنت دے 8 دروازے کھول چھوڑے سا بی بی فرمایا بیٹھیے تھی کھجورا بھی استعمال کریں دیئے ستوں استعمال کریں دیئے پانی استعمال کریں دیئے اللہ اکبر کبیرہ وقت گزرتا رہ گیا ایمان ودھو کھجورا بھی ختم ہو گیا پانی بھی ختم ہو گیا کھانا پیون دا سامان ختم ہو گیا حتیٰ کہ ایسا وقت آیا فرمایا اے بال کڑے دیئے اندے واسطے پانی دا قطرہ کوئی نہیں فرمایا تھنجا دے جو کھیر بھی امدہ اماں بیتابی دے عالم دے اندر بیٹھئے اماں پریشانی دے عالم دے اندر بیٹھئے کہ تو پانی دا قطرہ مل پویا پانی دی بود مل پویا اپنے بال دے ہونا بلا وہاں جا بال بھی لوگوں کو اجرا سید بال بھی ہو اجرا ہومن والا نبی ہومن والا پیغمبر لکھاں بال میں نبیاں دی جتی تو قربان کرا کروڑا بال میں نبیاں دی جتی تو قربان کرا فرمایا سید سونا ہے اللہ دا پیغمبر تے اللہ دا نبی امان دے دیئے پتر دے وٹا دے تے خوشیے بیٹا بیدا عالمے آج یہ ربا میاربانی فرما کوئی پانی دا انتظام کریا کوئی کھان پیوان دا انتظام کریا اللہ بولنے دے حاجرہ تھوڑا صبر کر ہی تیرے اسماعیل دے صدقے میں ایجا پانی عطا کرے سا اور میں ایجا پانی عطا کرے سا آب زلم دے نال پوری کے رات مسلمان محبت کھڑے بنے ہو فرمایا تیرے بال کی صدقے تیرے امتحان دے صدقے تیرے صبر دے صدقے ایجا انعام دے سامنے اپنی گال مختصر کرا اللہ اکبر کبیرہ فرمایا اماں بیٹھیے پانی کوئی نہیں کھاؤن پیون دا سامان کوئی نہیں جنگلے دے اندر بیٹھے لیکن تعلق اللہ دے نال جوڑی بیٹھیے جیدے نال اللہ دے نال بڑے بڑے مکان بن گئے بڑی بڑی کوٹھیاں بن گئے پکے پکے مکان بن گئے کہیں دے گھر اے سی لگ گیا کہیں دے گھر کولر پنکھا لگ گیا کہیں دے گھر عام پنکھا لگ گیا گھر دے اندر فریج کا انتظام صبح دا ناشتہ دوپہر دی روٹی شام دی روٹی فرمایا گھر دے اندر اللہ نعمتاں بے بہا دیتے اللہ سا کو نہیں بھولیا لیکن اسا اللہ کے در کو بھول گئے اسا اللہ دے گھر کو بھول گیا ہے جیسے انسان اللہ دی نعمت دی ناقدری کرے پیچھے اللہ انسان کو نعمتاں واپس خاص گردن
دعا کر اللہ جڑا نعمت دیتس اللہ کا شکر ادا کر اللہ پر میرے تو شکر ادا کرے سے بندہ بڑھتے رہے میری دھرتی دو تے قدم سنبھالتے رکھ فرمایا تو میرا جلوے شکر ادا کرے سے میں اللہ تے کوئی رزق دے سام تے تیرے نسلیں میں اللہ رزق دیا برکت رکھ دے سام ہاں اللہ دے نبی دی گھر والی بیٹی ہے اور پانی کہنی کھانا پیوان دا سامان کہنی کوئی آبادی کہنی خاندان کہنی کنبا قبیلہ کہنی اللہ اکبر کبیرہ کے پتر دے ہونا دو تے خوشکی ہے ایمیں پہاڑی دے ہوتے پتر کو شمار دیتے سی چٹان دے ہوتے شمار دیتے سی ایڑیاں پہ مرے دے ایڑیاں رگڑے نہ پیتے اممہ بیتاب تھی گئی ہے پریشان تھی گئی ہے تے ایمیں پہاڑ نالے پاسے ایمیں پہاڑ کو لاندھی ہے صفات مروہ ایمیں اہستہ لگتی ہے تے تلے بنتے بھلا ابالے قدم چاہتے سی جو وہ بھی پہاڑی دوتے چڑھا فرمایا انہیں ابالے قدم جو چاہتے اللہ فرمائے حاجرہ یہ جلے تو ابالے قدم چلی پی میں رب کو اتنا پسند ہے میں حاج دے ارکان ہے جو رب ارکان پہ پڑے فرمایا اتنا محمد کریم جوان ہم سے تتیری طرح دوڑتا کھڑا ہو سے اتنا فرمایا بڑے بڑے بادشاہ ہم سے تیری طرح دوڑ دے کھڑے ہو سن اتنا بڑے بڑے لوگ ہم سے کائنات دے مسلمان جڑا بھی ہم سے حاجرہ اتنے کے میں دوڑتا کھڑا ہو سے انہیں ہم بی بی حاجرہ اممہ حاجرہ انہیں پہاڑی آلے پاسے چڑھ دیئے دیوار پوڑو پوتر آلے پاسے تنگے دیئے جو پوتر دا پتہ ہے کہا پڑے اتنا جنگالیں پہاڑیں کوئی جانور نہ کھاونے کوئی چیتا نہ کھاونے اللہ فرمائے میں ہی نسل میں جو کوئی ہزار پیغمبر پیدا کر رہے ہیں میں ہی نسل میں جو محمد رسول اللہ کو پیدا کرنے میں ہی نسل میں جو امام الانبیاء کو پیدا کرنے اللہ اکبر کبیرہ فرمایا ایک ہی میں دوڑیے اٹھتے چڑھ دیے پہاڑی والے پاسے ولا پیچھتے ہم دیئے ادھو پال آلے پاسے تنگے دیئے ادھو پہاڑی آلے پاسے میں دیئے مطا پانی دے قطرے مل وجن میں اپنے بعد دے موچ پانی دیوا چاہ اللہ اکبر کبیرہ ایمان والے ہو ایک چکر مارے سا ورگیا چکر مارے سا ورگیا مارے سی سات چکر مارے سی اللہ فرمائے جبرائیل کی رب جلیل دوڑ کے ونجھوڑ میں نبی دی اممہ کو بیا چکر نے مارنے دا یہ سات چکر دے سات دا عدد میں اللہ کو ڈاڑا پسند ہے فرمائے تا آجی ہم سے عمرے والے ہم سے نا فرمائے سات چکر جے تک نہ مرے سر میں اللہ حاجت عمرہ قبول کوئی نہ کرے سا اللہ اکبر کبیرہ اور 7 بجے 4 منٹ کی گئے اگر تمہاری صلاح ہوئے تو میں بھی پڑھا گا میں انشاءاللہ 7 بجے نماز پڑھوں گا جی ہاں ہوتا ہے انتظار ہے جو نہیں بھائی مولوی اللہ اکبر کرے تو بلا آپ جلو مطلب مولوی اندازے بڑا ہوئے کہ تھیٹر جو تھے فلم جو تھے اتھا تو ماشاءاللہ خوشی دے نام پیسے مندر خدمت کرو میں استادی خدمت کرو خیر بہرحال